قیور صابر صاحب، حبیب رضا حیدری صاحب، منصر مہدی صاحب، ملک علی رضا کھوکھر صاحب اور دیگر ذاکرین عطا فرمائیں گے۔ آپ سے شرکت کی استدعا ہے۔ مومنین ایک مومن حسن عباس صاحب پریشان ہیں، آپ دعا فرمائیں مولا ان کو ان کی نوکری پر بحال فرمائے۔ برائے تاجیل ظہور امام زمان علیہ السلام بلند تر صلوات۔ تو اب میں ملتمس ہوں بیر المصائب ذاکر اہل بیت جناب غلام عباس جپا صاحب سے کہ وہ آئیں اور وہی تابوت امام علی نقی علیہ السلام برآمد فرمائیں گے۔ برائے تاجیل ظہور امام زمان علیہ السلام بلند تر صلوات۔ التماس سے دعا برائے ظہور والی عرض و سما۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجۃ ابن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلی ابائہ فی الساعۃ وفی کل ساعہ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم۔ ضرورت اللہ بندہ آمین ضرور رکھے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین وفی الآخرۃ شفاعت الحسین۔ اللہم اکتبنا من زوار الحسین وجعلنا من الباقین فی عزاء الحسین۔ اللہم اشرنا تحت لواء الحسین۔ اللہم اشرنا فی زمرۃ الحسین۔ اللہم ادخلنا الجنۃ من باب الحسین علیہ السلام برحمتک یا ارحم الراحمین۔ جتنی ممکن ہے اتنی بلند صلوات۔ بنی فرش عزا اور فرش عزا تبان علی تمام مزدار و پردیدار جتنی دعاواں تھوڑے سیرن دیاں اور تھوڑے ذمہ لگیاں، جتنی دعاواں میری اور میرے ذمہ لگیاں، تمام دعاواں دی مستجابیت دی خاطر سر رل کے صلوات تلاوت فرمائیں۔ ٹھیک ہے ٹھیک ہے۔ منتقم آل محمد وارث خون حسین ضامن نسل مصطفیٰ ضمانت نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ وارث بنا الہ الہ وارث انما وارث شبیر وارث تطہیر پاک بی بی دا بے مثل اور بے مثال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی جلد آمد دی خاطر جس عزدار دا جتنا دل تڑپ دے جتنا دل مچل دے اتنی بلند صلوات۔ نہایت واجب الاحترام بادشاہ حسین دے ماتمی زدار سادات و غیر سادات ہدایت تیر شہد علی اکبر بادشاہ دے طیب و طاہر بابدی طیب و طاہر نال انصاف کر کے اس دے تھلو رزق اکٹھا کرنا لے دل اسٹیل میں اپنا نام درج کراوا وعدہ بھی وفائے ممبر تحت ہے جناب دے چہرے دی زیارت آمن دا مقصد مکمل مجلس پاک نو یقیناً دیر ہو گئی اور سردی دے موسم جناب دا تشریف رکھنا یقیناً اجر تھون شبیر دی اماں دے سی جڑا دا دن ہے 3 رجب دا جڑا جناب گزاری بیٹھے نہ کو 4 رجب دی شب بھی چونکہ دن دا تذکرہ پورا سال نہیں ہوندا اور اگر سال دے اس دہاڑے بھی اس امام تے مجلس نہ پڑھی گئی تو پھر میرا خیال ہے حق مدحت ادا نہ ہو سی۔ میں مجلس پاک نو مخدومہ نیت تو بہتر واقف بشر کوئی نہیں جانتا میں مجلس پاک نو داد دی نیت نال نہیں پڑھدا میں مجلس پاک نو رضائے جناب سیدہ واسطے پڑھدا جناب جڑے ٹر آئے ہو تسی بھی کسی ذاکر نو منہ وکھان تے بانی نو منہ وکھان نہیں آئے تسی بھی جناب سیدہ دی رضا واسطے آئے ہو اور اسی بھی جناب سیدہ دی رضا واسطے آئے ہیں تو میں عرض پہ کردہ کہ اگر موضوع پڑھنا مشکل ہے تو موضوع ذرا سننا بھی مشکل ہے وہ پہلے جملے تو تسی دسنا ہے میں نے اتنا پڑھنا چاہیے میں اتنا موضوع پڑھ دے ساں 15 ذی الحج 203 ہجری امام محمد تقی جندہ لقب جواد او دی پاک جھولی دے وچ ولایت دا ایک پھل کھلیا جس نو علی نقی آتا ہے
مہربانی جناب میں عرض کر چکے ہیں کہ موضوع مشکل ہے اگر تجھے ساتھ نہ دیتا تو میرا خیال ہے میں بھی نہ پڑھ سکتا اگر تجھے ساتھ دیتا تو چار مشکل باتاں اس امام دی عزت دیاں جو کچھ مقتل چو فضائل مسیف دیاں باتاں مینو لبیاں میں جناب نو گلدستہ بنا کے پیش کرواں داد واسطے پورے سال کافی مجلساں ہوندیاں چلو ایک مجلس ایسی بھی ہوئے جڑی خلوص اور جناب سیدہ دی رضا واسطے ہوئے وہ تجھے تھوڑی دی ہور میری مدد فرماؤ تاکہ میں مطمئن ہو جاواں جو آنکھ نیندر نہیں میں مجلس پڑھ سکاں میں عرض پہ کردہ ولایت دا ایک پھل کھلیا جس نو علی نکیا دن اگر زمانہ سارے محمد برداشت کر سکتا ہے تو پھر سارے علی برداشت کر لیندہ میں نہیں سمجھا سکیا اللہ دے نبی خطبہ پہ دین دے آن تے خطبہ کتنا پڑھنے ہونے دس سوچا چلو ٹھیک ہے اتنے چاہیے مکالے اچھا جی تسی مدد کرنی ہے کہ میں توجہ نہ کھنا پوے میں پڑھنا اللہ تے نبی ایک دیڑے ممبر تے بیٹھے ہیں تے نبی پاک اپنے کول بان علیہ نو فرمایا بھئی یہ ساڑھے متعلق ساڑھے فضائل بعد مٹھے ڈسکس نہ کیتے کرو اللہ نہ پسند کر دے جو جیاں گلاں بہین تے ساڑھے رنگے تے پھر کمیں آندے نے بے تسی ہو رو تے اسی ہو رہا تے اللہ دے نبی فرمایا میرے تے میری آل دے متعلق نہ پوچھیا دسیا کرو کیونکہ ساڑھا پہلا بھی محمد ہے داد سارے دیو چا ساڑھا درمیان اللہ بھی محمد ہے ساڑھا آخری بھی محمد ہے ساڑھے کلو نہ محمد نے اگلے جمعے تو پہلے جمعرات دی شام نو جنو شب جمعان نے ایک ہستی ٹردی ہوئی نبی کو لائی اگر فیصلہ بعد نو اس جملے تے اس ہستی دا پتہ نہ لگا تو میں فضائل پڑھنا چھوڑ دے ماگا جس ہستی دی پاک ریش دے وچ بطول دے بوے دی مٹی ان چمک دی آئی جے میں عرش دے ستارے چمک دے پڑھے اٹھے آتی کیا تھا سیدہ دے دروازے دی مٹی ان چمک دی آئی جے میں عرش دے ستارے سلمان بڑا وڈا عابد ایک جملہ آ گیا میں پڑھتا جاواں سلمان بڑا وڈا عابد بڑا وڈا عابد پن سات بندے اگر سمجھ کے بولے تو میں مطمئن کھلوتا ایڈا وڈا عابد جناب سلمان فیصلہ بعد دھوبی گھاٹ دے سمجھ میں نو پیادا ایڈا وڈا عابد جلدی باسو بزرگو سلمان ایڈا وڈا عابد تھوڑے بان تک میں آدھا رسا سلمان ایڈا وڈا عابد اے واجب نماز نبی دے پیچھے پڑھدا ہائی سجدہ شکر بطول دے ہوئے تے کردا آدھی کیا بات ہے جدہ بلند ہو گیا آدھی کیا بات ہے جدہ وجہ کو بسم اللہ کر اے واجب نماز نبی دے مہربانی واجب نماز نبی دے پیچھے پڑھ دائی اور سجدہ شکر بطول دے اچھا محسوس نہ فرماؤ تے تھوڑا جیا تسی قریب ہو تاکہ انہا دی جگہ بڑھ جاوے بان دی سفتے بان دا جر ڈھیر ہوندہ ہے نا نال کوئی نہ کوئی نبی ہوندہ ہے نال کوئی نہ کوئی نبی ہوندہ ہے کسے نبی نو ہمسایا بنایا کرو اس واسطے سفتے بہ گئے کرو اچھا تو میں عرض پہ کردہ کہ سلمان ایڈا وڈا عابد ہے کہ واجب نماز نبی دے پیچھے پڑھ دائی سجدہ شکر بطول دے بوئے تے کر دائی تے شب جمعہ سلمان نبی کو لا کیا کہ اللہ دے نبی میرے کو ایک جملے دی داد باقی میرا ہاں ٹھر گیا ہے وہ پچھلے جمعے نو جدو جمعہ ممبر تے آئی اگر تُسی تیزی نال نہ سن سو تے پھر ٹائم دے وچ مجلس مکمل نہ ہو سکسی پھر میں مسائب شروع کر دینا تیزی نال سنو تے پھر پڑھ دینا وہ جمعہ ممبر تے آئی تو اللہ دا نبی نا تو سا فرمایا کلو نا محمد میرا کلیجہ ٹھر گیا تے اللہ دا نبی کل وقت جمعہ کل تو سا ممبر تے بڑھنا ہے تے میرا دل لے کر دے تے میرے نال دے اندہ بھی دل انجی کر دے بے تُسی آکھو آج اگلا سبق کے کیڑا پہلا بھی علی ہے جاندے کل بابا مگ گئی ہے بھائی ندیم ہوندے کو نہیں مگدہ
साडा पहला भी अली है, साडा दूजा भी अली है, साडा दरमियान वाला भी अली है, साडा आखिरी भी अली है। अल्लाह दे नबी फरमाया सलमान बेशक सारे मुहम्मद ने, बेशक सारे अली ने, ते अल्लाह दे नबी बात तुसी ऐलान क्यों न पे कर दे? अल्लाह दे नबी दी चिट्टी दाढ़ी चुम के आखिया जिस जमाने तू एक अली बर्दाश्त नहीं किया सारे अली लोका तू किथे बरदा है? बंदियां दे ज़रफ छलक जसन वत भी मैं आना जितनी गुंजाइश आई जमाने च अल्लाह उतने अली भेजे। पाक मुहम्मद तकी दे पाक वेड़े दे विच विलायत दा एक फुल खिलिया जिसनों हत्थां ते चा के प्यादे ने मेरे घर भी अली आ गया। थोड़ी क्या बात है भाई, थोड़ी क्या बात है? मेरे घर भी अली आ गया, मेरे घर भी। मैं इस मौजू ते मजालस पहले इस बारगाह दे विच पढ़ चुके हैं, इस वास्ते मैं दोहरा देना एक जुमला, मौजू पूरा डिस्कस करने दा टाइम नहीं बच गया। आले मुहम्मद दे वेड़े दे विच कुछ हस्तियां ओदे जमाल दियां मजहरन, कुछ हस्तियां ओदे जलाल दियां मजहरन। जमाल लुकिया हुंदा है, जलाल जाहिर हुंदा है। मुस्तफा ओदा जमाल अली ओदा जलाल। मैंने किसी बंदे नाल मुहब्बत है, वो मेरे पहलू च बैठा है, मैं उनके बारे चंगी गल अपने दिल में सोचीए उन नहीं पता लगा क्योंकि जमाल दी कैफियत है। मैंने किसी बंदे ते पीर दी गुस्सा है, मैं मुंह चु कुछ नहीं बोलिया, मैं उहदे अल सिर्फ वेख्या है, उन्हें बड़ा पता लग गया क्योंकि जलाल दी कैफियत है। मुस्तफा ओदा जमाल आन, मुस्तफा ओदा जमाल आन। 30 साल इन्हां दे विच टुरदे रहे ते इन्हां नूं पता ही ना लगा है कौन है। 30 साल बाद काबे दे रुकने जमानी है हाथ पा के आदे अल्लाह मेरी बद्दू नहीं मनदे, हुण अपना जलाल अली भेज। जिदा हाथ बुलंद है मैं तेन दुआ कर सकदा, मैं तेन दुआ कर सकदा, मेरी नहीं मनदे। सुन ला भाई, माइक खोलो, माइक खोलो, माइक दी आवाज ना कम हो। फिर 14 च वंड होंदी आई, जेड़ा शबीए मुहम्मद आई ओ जमाल दा मजहर, जेड़ा शबीए अली आई ओ जलाल दा मजहर। जिंदे नां दे विच जज़ाकल्ला, जिंदे नां च मीम आंदी गई ओ जमाल दा मजहर, जिंदे नां च ऐन आंदी गई ओ जलाल दा मजहर। ये फिर 14 दे विच वंड आंदी आई। मैं जेड़ा अली अज पिया पढ़दा ओ नाम चलीए, ओ मकाम चलीए। हिम्मत करो सारे ते मैं अगला जुमला आखां, ओ जात चलीए, ओ सिफात चलीए, ओ करम चलीए। अगर झोली करो तो मैं अगला जुमला आना, ओ वंडन चलीए। हाय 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 सदके जावा, ओ वंडन च। मैंने पता है मजलिस मुश्किल है, आसान नहीं, इस वास्ते ते मैंने तेरे पढ़दा करा, ओ वंडन चलीए। बादशाह जहरी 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 3 बारी मैं आख्या ताकि कोई जरफ ना छलके। जहरी 5 साल दिया ते मसनत ते बैठे आन ते बंदा आ गया दहरिया आई जेड़ा खुदा नू नहीं मनदा। ओ जाके आख्या ए तेरे तक स्कूल नहीं गए, इनू तो ना पता हो सी, ते अगर जवाब ना मुनासिब होया तो फिर मैं बगला बजैसा। तो सा के 5 साल दे अली नकी नू आख्या अल्लाह है। मैं एक बारी फिर आखा, 5 साल दे भाई नदीम दी अली नकी नू आके पूछया बादशाह अल्लाह है? फरमाया अल्लाह है। उसे क्या दलील की है? फरमाया मेरे दादे अली जो आख्या है। जिंदे को दाद बोल रही है मैं उहदे कोल नहीं मंगदा भाई, मेरे दादे अली जो आख्या है। तुसी अच्छा बोले हो, मैं मुतमिन ना। उस अगला जुमला वत दोहराया, उस कहती मैं पूछया बे असा ते नहीं वेख्या अल्लाह है। ए पूरा पिंडाल उठ के खलो जावे ते वाह वाह आखनी शुरू करे, सुबह क़यामत तलू हो जावे। मातमी दी सतर आखण दा बदल पूरा नहीं हो सकदा, जड़ा समझे वो बोले। इमाम हद कर दिती है, दावे इमाम उठ के जलाल च उस बंदे दी कलाई नप के आख्या अल्लाह है, क्योंकि मेरी दादी हिजाबुल्लाह है। थोड़े उठे हाथ तो सदके भाई, थोड़ी ताईद तो सदके भाई, अल्लाह है। अल्लाह है।
جزاک اللہ. کیونکہ میری دادی حجاب اللہ ہے. کیونکہ میری دادی حجاب اللہ ہے. اور تیرے اس امام دا فرمان ہے بھائی پیادر مومن پریشان ہے, جتنے بھی مومن پریشان نے مالک پریشانیاں دور فرما. اور تیرے اس امام دی اپنے پڑھی ہوئی ایک سطر فضائل دی میرا دل ہے میں تین سنا دے ماں جلدی نال. تیرے اس مالک دا قول ہے, تیرا مالک آدھا ہے مینو اپنے امام ہون تے ناز ہے, مگر اس تو ڈھیر ناز مینو ایک ہور گل تے کہ میں علی دی ولایت تے قائم ہوں. سارا مجمع شاید تائید نہیں فرما سکیا میری بات دی. مینو اس گل تے ڈھیر ناز ہے کہ میں علی دی, اور میں تین بھی دعا کردہ اپنے واسطے بھی منگنا اللہ سن سارے انو عباس دے بابا دی ولایت تے قائم رہن دی. اس تو بڑا اجر ہی کوئی نہیں, اس تو بڑی عطا ہی کوئی نہیں, اس تو بڑا کرم ہی کوئی نہیں. کیونکہ مالک کو بندے چن لین جڑے علی دی ولایت واسطے. بی بی پاک اے ذکر پاک تھوڑیاں نسلاں جاری و ساری رکھے. لو جی اتنے حصہ فضیلت دا قبول فرما. وقت بچیا تو پھر زندگی دے وچ ملاقات باقی راسی. اس دی پن سفر نو بشرط زندگی جناب, بشرط زندگی جی انشاءاللہ میں بھی پڑھ ساں, بھائی قربان جعفری صاحب بھی پڑھ سن درس آل محمد پن سفر نو. اس ویڑے دے پاک مصطفیٰ تو چاہ کے سرکار عسکری تک اور جناب سیدہ تو لے کے معصومہ بی بی تک ہر مرد اور ہر بطول بڑی زخمی آئی. کسے دے زہری زخمان بڑا بھلا ہوئے نے سائے کی تھی, کسے دے جگر تے زخم. تو بڑا اچھا اہتمام کیتا ہے جنازے واسطے, جنازہ برآمد ہونا. بابری سالچ بھی یہ دکھ نہیں پڑیا جاندہ, اور میں کوشش کیتی ہے مقتل دے وچوں اے درد لب کے, اور جڑے درد نہیں پڑے جاندے میری ہمیشہ کوشش رہی ہے کہ وہ درد پڑے جاون. اور تساں بھی اس درد تے گریہ کرنا ہے. اور ایک بڑی مہربانی تساں کیتی ہے کہ تسی رک گئے ہو, اتنی دیر ہو گئی ہے مجلس نو, تسی جنازہ چھڑ کے نہیں گئے. کیونکہ تھوان پتہ ہے بے لگ دے جنازے چھڑ کے نہیں جاندے. تھوڑا بھلا ہوئے. اور خصوصاً یہ جڑیاں پردے چ بیٹھیاں اللہ انہاں دے پردے سلامت رکھے, انہاں نو لے کے بندہ اوتھے آندا ہے جتھوں نبدی نہ ہو. جنازے تیار ہو جاون نہ تیار تے گھاری چوں کوئی کالا لگدا اٹھ کے آکھے بھئی جنازہ چاہو, تے کوئی چٹی داڑھی والا بزرگ اگے کھلو کے آدھے کیویں چاہیے, اجے تائیں اودیاں بھیڑاں نہیں آئی. جندہ آج جنازہ ہے بڑا سفر کر کے انہاں دے پردادار آئے ہو. اور اگلی بھی حسرت ہے جڑے سامرہ دے ظاہر بیٹھے نو میری گل دی گواہی دے سن, امام دا قید خانہ امام دا گھر رہا. اور تساں بڑی حسرت نال اس بادشاہ دا جنازہ چانے, کیونکہ سامرے دے وچ چان والا کوئی نہ. آج تساں چاہ کے دسنے اس بادشاہ دی پاک بیٹی نو کہ اگر اسی ہو بھی آتے اسی اینڈ چاہیے آج میں آج پہ چہنے آ. ایک ایک وین بلند ہو جاوے. سوڑ اللہ بھائی مائک کھولنا ہے اس دا, مائک کھولنا ہے مہربانی. جدو میں وین کراں نال تھوڑی دی کو دینی بس انہاں لفظ دی بھی سمجھ آوے. میں چار دکھ انہاں دے حوالے کراں. کچھ نویکلے دکھ نے اس بادشاہ دے میں پڑھ کے ثابت کر دینا, تسی نال نال ہائے کر دے اوے. کچھ نویکلے دکھ نے جڑے صرف علی نکی بادشاہ دے. اس بادشاہ دے نویکلے دکھ نے. پہلا دکھ اس بادشاہ دا اے, اگر میں سمجھا لیا تے تیری ہائے نکل سی. جدو مدینے وسدا ہا تے کتنی واری تاریخ گینی نہیں سکی, کمینی امت آدھ رات لے اس بادشاہ دے گھارے داخل ہو کے سامان لٹ دی رہی. جاندی ہائے نہیں نکلی وہ دا اپنا مقدر ہے. اس درس دے اگر کوئی ہائے نہ کر سکے وہ دا اپنا مقصوم ہے بھائی. کمینی امت. اچھا تھوانو اگر اندر داخل ہون دے لفظ دی سمجھ نہیں آئی تو میں سمجھے نا, کتنی باری آدھ رات لے کمینی امت پردہ کرائے بغیر
تیرے امام دے ویڑے دے وچ ان داخل ہوندی رہی ہے جویں شبیر دے قتل تو بعد شمر حرام دادا عالیہ دے خیمے اے حق ہے جڑا تساں ادا کیتا ہے اے حق ہے جنازے تے پتہ لگدا پیا نہ جنازہ سوائی بیٹھے ہو جویں شمر عالیہ دے خیمے چایا ان کمینی امت داخل ہوئی ہے امام دے ویڑے دے وچ تے ہاتھ بن کے آدائی اندر نہ آؤ امن دیاں پلیاں ہویاں آرام پیاں کر دیاں تسی دروازے تے کھلو جاؤ جتنا قیمتی سامان ہے میں چاہ کے دروازے تے واہ پہلا درد ہے تیرے اس امام دا وہ کسے اور امام دا درد نہیں جو وطن تے دے گھر نو لوٹی پئی ہائے تسا کر لئی دوجے درد تے اگر ہائے کرو تے پھر اے بھی وکھرا جا درد ہے ایڈا مظلوم امام ہے تیرا داواں جو اے دے نال 5 سالاں دے پتر کڑیاں وطن تے پائیاں مقتل جا کے پڑھ لوے ہے سرکار امام حسن عسکری 5 سالہ دے ہان جنہوں پیو نال وطن تو زنجیر پائے نے جنہوں وجہ تے نہیں سمجھ آئی پھر انہوں میں جملہ اگلا بھی سمجھا دینا وطن تو زنجیر پائے نا تے تاریخہ دیت 3 مظلوم اس بیڑے دے ایسے گزرین کہ جڑے مدینے تو نکلیں تے حسرت نال ہٹ ہٹ کے مدینہ بے دیاں پہلے تیرا مرشد علی جدو کوفے نو دار الخلافہ بڑھایا علی ٹریانا کوفے دے پاسے مدینہ ہٹ ہٹ کے ویدہ اگر ہائے تو نہ کیتی رجب دا چند چڑھ پہ تے کون کرسی دوجا مظلوم ہے اکبر دا مظلوم بابا شبیر 28 رجب نو بہنا لے کے ٹریا حسین ہٹ ہٹ کے راہ ویدہ اگر ماتم کر نہیں تے اکھا لفظ بہن ماں بلدہ پردہ ہٹا گیا دیا شبیر اگر نہیں جانا تے میں غازی لے کے کلی لگی بہنیاں کربلا جانے تے میں جانا شام جانے تے میں جانا شبیر آدائی میں بجنا ضرور ہے میں دا اے پیا بیدا اتنی آبادی ہے متے کوئی آکے آکھے جا اس ویلے نہ ٹور تیری بہنا نہ لے اس ویلے اللہمان کھلیاں میں کر کے روڑا لے دوجا مظلوم بیرن اکبر دا بابا ہے علی اکبر دا پاک بابا مرزا صاحب ہٹ ہٹ کے ویدہ تو سا ماتم ان کرنا ہے جی میں ضربہ تے کرندہ ہے میرا وعدہ ہے اگر میں تین بین تک سمجھ آ لیا تو میرے نال روی مظلوم علی اکبر دا بابا کئی باری مدینہ ویکھیا تریجے مظلوم میں پیو تے پتر رہن جدوں ٹرن لگ گئے نا تے پہلے اتھے آیا ہے جتھے زخمی نسل دی ماں دی قبر آئی قبر تے ہاتھ رکھ کے وین کر کر کے آدھے دادی اینا دی پاردو بھی اسا نہیں آنا پھر وطن تو ٹر پہنتے آکے مدینے دے باہر ان حسرت نال مدینہ ویکھیا ہون جنہ ماتم کرنا ہے میرا لفظ سمجھے ہے ان کر کے ویدہ پہ تے پوتر دامن چھات پا کے آدھے بابا بار بار مدینہ ویکھ کے کیوں رونا ہے آواز آدھے میں آخری بار مدینہ ویدہ پہ نہ ہون واپس میں ہونا ہے نہ ہون واپس تو ہونا ہے جڑے سامرے دے زوار نے انہاں دا گریہ گواہی دے سی اس ویلے پوتر دامن چھات پا کے چیخا مار کے رونا ہے تے 5 سالہ دا حسن عسکری آدھا ہے بابا چپ کر کے تو میرے نال ٹردا بابا میں وعدہ کردا میں تیرے نال ان کہتا نہیں بھیسا جی میں باکر سجاد دے نال کہتا نہیں بھیسا رہا بابا اگر پانی نہ دیتی ہونے میں نہ مقصا اگر بابا تنگ زندان وہاں اے دوجی مظلومیت آئی کر لئیے ہائے کون آدھے شیعہ نہیں روندے ویکھو سارے پہ وین کر دیں تریجی مظلومیت تیرے اس امام دی تریجی مظلومیت اچھا معاف رکھنا زوار ہاتھ چاہو جڑے عراق دے زوار نے عراق دے زوار میں تکلیف دی معافی دے وے اینا دی ہائے نہ نکلی دکھ لگ سی باقی بے شک کوئی نہ کرے تریجی غربت جو اس امام 18 سال دے جوان پتر دا جنازہ چاہیا پتہ نہیں میں سمجھا سکیا یا نہیں سید محمد جندہ بلد اچ مزارے زوارہ ویکھے ہوئے جڑے کھلیاں بائی کر کے تائید پہ کر دیں ان پیو پترہ رل کے اس جوان دا جنازہ چاہیا ہے اور جدوں جنازہ چاہ کے تیرے دامے امام دفنایا ہے نا تے دفنا کے منہ کی تذکر بلا لے پاسے عباسی دورہ ونڈن تے نہ دیں دے سیر تے ہاتھ رکھ کے تے رو رو کے اندائی دادا حسین آج پتہ لگ گئے پتر مرا کے پیو کیٹے اوکے کرو دے
اللہ مان کرلا کے رون علی ازادار اگلی غربت تیرے سیمام دیئے میں پڑھدا رواں تے زندگی مک سکدی اس بادشاہ دے مصائب نہیں مک سکدے اگلی مظلومیت اس بادشاہ دی اے کہ اس بادشاہ قید خانے دے اندر اپنی اولاد پالیے ترے پوتر تے ایک دھی اس بادشاہ قید خانے دے وچ پالیے با اختلاف روایت 4 پتر تے ایک دھی تیرے اس امام گہرے قید خانے دے وچ پالن جدوں ہر طریقہ ازمایا نے تے لوگاں آکھیا او دے کرم تے معجزات ویکھ ویکھ کے زمانہ پہ بدل دئی معتمد کمینے یکم رجب 254 ہجری زہر انگوراں چ ملا کے دسترخان تے بلا کے امام نو آکھیا کھا روایت جگ سب شروع کیتی آئی اترے مظلوم امام نے جنہاں نو زہر ہکو جے ملی ہے سرکار حسن نو سرکار موسیٰ کاظم نو سرکار علی نکی نو جڑی زہر ملی ہے او ایک وقت ترے کام کر دی آئی جنہوں مل دی آئی ان دے جگر دے ٹکڑے جنازے تے آئی ہوتے بہن سونے لگ دے جنہوں ملے آؤ دے ہتھاں تے پیران دیا تلیاں پھٹیاں دیا جنہوں ملے ہاں او دے منہ چو خون واندہ ہاں امام تیرے پہلا دانا منہ چ رکھیا جتھو گزریا جگر دے وچ آگ بلدی گئی جگر بھی پھٹ گیا ہتھاں تے پیران دیا تلیاں بھی پھٹ گئیاں تیرا پاک یارواں امام آدھے جڑا اے دی پاک دا وارث ہے جدو میرا بابا دربار چو واپس آیا ہے تے میرے بابے دے ناخنہ دے وچو بھی خون ڈھاندا پیا جس نہیں ہائے کیتی ہوندہ اپنا مقدر ہے تیرا امام دیواراں تے ہاتھ رکھ کے ودا روندہ پاک امام دی دھیا دیئے میں ڈٹھے میرے بابے آدھ رات لے زخمی ہاتھ ہوتا بلاد کیتے نا ارشل بیک کے ہک وین کیتا دا وین کر کے آدھے میرے اللہ آج کوئی میری آلیا رنگی بھیڑ ہو گیا جیڑی میرے جگر دے ٹکڑے اپنے ہاتھاں تے جھلیا تیرے حصے دی صدر نہیں ہے نہ پردے دارہ دے حصے دی صدر ہے کانڈالے پاسوں کڑیاں دا چھڑکار آیا ہے کل مار کے آدھیے گلے نہ دے میں شام چو آ گئیاں واہ بھائی واہ ماتم اللہ حق بلند ہوندہ ہوئے جدو میں عرض کرساں ادو مالک دا جنازہ ہوئے سی گلے نہ دے میں آئی بیٹھیاں جگر تے ہاتھ آئی کسے ویلے آدائی ہائے کربلا کسے ویلے آدائی ہائے شام بندہ آیا نہیں جڑا ہوئے ماتمی ہلکے دا تے پھر جنازے تے ماتم نہ کرے دا محرم علی دھیاڑے میں اکساں تبوتا سی فی اللہ اٹھے بھی کوئی نہ میرے 2 بین سن لوے ہیں پھر میں جنازہ مانگے نہ مالک دا جانا چلو 2 بین سنبھال کے کرا رومن علی لوگ آؤ جڑا بندہ 10 محرم نو زنیر زنی کرے اس نو فوراں لپ کے سبیل سے لے جاندے نا کیوں لے جاندے نا ایک کو وجہ تسی جان دے ہو جو زخمی نو پیاس لگ دیئے تجھا انہوں پیاس ڈھیر لگ دیئے جنہوں زہر ملی ہوئی ہوئے تیرے امام دا ہاتھ جگر تے آیا تے رو رو کے آدھے کوئی ہوئے جڑا پانی پیواوے اللہ مانا اللہ مانا اللہ مانا اللہ مانا پانی دا نام آیا ہے پانی دا نام آیا ہے ایدے زوجہ دوڑیے ایدے دھی دوڑیے ایدے ترے پوتر دوڑے اللہ جانے کیڑا زادارے جڑا آیا مجلس چے او آدھے جنازے تے ماتم دا والا نہیں آیا 5 جام تیرے امام دے سامنے آیا اتنے نکوی سیدو میرا ویڑ تسی ضرور سمجھے آیا سامنے بدا کے آدھے پی پانی امام آدھے ہائے غریبی اللہ مانا اللہ مانا اللہ مانا رو رو کے آدھے غربت دا ویڑ کیوں کر دیں ایسا دیر تا نہیں کی دیا امام دیا ڈھائی نکل گئیاں نہ دل تسا دیر نہیں کی دی میں نے کوئی ویلا یاد آیا ہے آدھے نے سا اوکھے ویلے کیڑا ویلا پترہ دے گل لگائے تے رو رو کے آدھے تھوڑے پانی دین تو آئیو یاد آئی اصغر دی بھائی نہ معصومہ جڑی نہ پانی
بی بی انہاں تے راضی ہو جاویں اس ویلے اپنیاں نو کوئی نہیں روندا جس ویلے اے وین پہ کر دین جیڑی جی اتنی واری آکھو رو رو کے یاد ہے کوئی ویلا یاد آ گیا لکھ واری کیڑا ویلا وین کر کے یاد ہے تھوڑے پانی دین تو آئیو یاد آئی اصغر دی بھین معصومہ جڑی نہ پانی دا آئیو چاوے ہائی مار دا شبار اللہ مان اللہ مان چلو بھائی زندگی دا نہیں پتا دل پہ کر دے میں کبین اور بھی تیرے حوالے کر دا جاوا تبرکات امامت سائی کٹ کے میرا جملہ سنو تبرکات امامت تبرکات امامت حسن عسکری دے حوالے کر کے 3 رجب دی رات پتر نوا دے میرا آخری ویل ہے میں تیری منت کردہ حسن عسکری دے کیڑی منت رو رو کے دے تو منو ان مل جی میں یعقوب یوسف نو ملیا میں تینو ان ملدا جی میں حسین اکبر نو ملیا جندہ ماتم آئے پیو تے پتر گل لگ گئے اللہ مانا اللہ مانا اللہ مانا ماتم دی دعوت پہ دینا پیو تے پتر گل لگ گئے پیو تے پتر گل لگ گئے وقت دھی جھولی دے ویرے سر رکھیا پتہ نہیں کہڑے ویلے امام دیاں اکھاں کھلیاں رہیاں جنہوں اس گل دی سمجھ آ گئی آواز رک گئی اگر اجے تائیں بھی نہیں سمجھ آئی اس ویلے امام دیاں پتران دیواراں تے ٹکرا ماریاں جیڑے ویلے دین کر کے قاتل حنک والائیے رو رو کے آدھیے اسی پردیس اجڑ گئے آئے آواز آندے مدینہ ہوئے آواز آندے موالی جنازہ چاہ اللہ مانا اللہ مانا اللہ مانا 2 روایتاں 2 منٹ دی بقایا مجلس ختم ہو گئی میری پڑھائی دیر پڑھی کھلا 2 جملے تیرے حوالے کرا جڑے ویلے قاتل نو پتہ لگ گئے جو امام دنیا تو ٹر گیا ہے اس اپنے وزیر مشیر نال للا کے گلیاں جھوٹا رومنا شروع کیتا ہے تاکہ میں قتل دے الزام تو بچ جاواں ایک واری سامرے علمو کر کے آکھی مولا تو وڈا مظلوم ہے پر خوش نصیب ہے تیرا قاتل قتل تو لکدا ودایا او قربان جاواں اکبر دے بابے تو جیندا قاتل زلفائے جا ہاتھ پا کے ٹردا آزاد کے آدھا ہوڑ غازی بلا ہر بندہ ماتم کردہ وے جنازہ اکے لے آؤ میں ویڑ کرا اور رومان علی ازادارا جڑے ویلے پتران جنازہ چاہیا ہے دھی جنازے دے کول آئیے ویڑ کر کے آدھیے کوئی ہووے جڑا دسے جنازیاں تے ویڑ کیویں کری دینا ایک نور دیا باری لتھی ہے ایک بچی ہے جندے ہاتھ بدے ہوئے جندے کنہ جو رات جاری ہے اس ویلے امام دی دھی آدھیے تو کون ہے ویڑ کر کے آدھیے میں دھی مظلوم او حسین دیا او میری ماں دا نام رباب او میری ماں دے سامنے ماتم حسین پوچھو نا انتظامیہ نو پوچھو اس طرح نہیں وہ ماتمداری ہے ماتمداری ہے اس طرح نہیں